کلیوں کو میں سینے کا لہو دے کے چلا ہوں، صدیوں مجھے گلشن کی فضا یاد کرے گی۔ میرے شہید قید امام الاثر حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ نے فرمایا تھا، حضرات گرامی قدر، آپ حضرات جانتے ہیں کہ میرے شہید قائد کے جانے کے بعد اللہ رب العزت نے ہم کو اتنے قیمتی ہیرے عطا کیے، رات ہو یا دن ہو سفر بھی کرتے ہیں، رب العالمین کا قرآن بھی بیان فرماتے ہیں، جو عالم دین بھی ہیں اور تیرے مسلک کا پرچار بھی فرماتے ہیں، اور پھر آپ کو قرآن و حدیث کے مطابق ایسے وظیفے بھی بتا دیتے ہیں کہ اگر آپ عمل کریں گے تو اللہ رب العالمین آپ کی زندگی سے سارے غموں کو پریشانیوں کو دور فرما دیں گے۔ تو حضرت مولانا محمد راسخ عبد المنان راسخ صاحب کتاب و سنت کی روشنی میں آپ حضرات سے ہم کلام ہوں گے۔ ٹھیک ہے، یہ میں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم انت المقدم وانت المؤخر لا الہ الا انت وأنت على كل شيء قدير۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ احباب گرامی قدر، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال فاضل نوجوان احسان الہی ظہیر حفظہ اللہ انہاں دی صحت یابی دے موقع تے اس مبارک پروگرام اندر تواڈے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی۔ اللہ پاک نے ایک بہت بڑی مصیبت، تکلیف اور آزمائش اندر انہوں شفا اور صحت دے نال ہم کنار کیتا ہے۔ تو جو مرور ہے اور خاموشی اختیار کرو اور دعا کرو کہ اللہ پاک احسان الہی ظہیر نہایت ہی قابل قدر بھائی، علماء نال، اہل علم نال محبت کرنے والے، اللہ پاک انہوں نے ایمان اور صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ آمین۔ حضرات عزیز وقار، پروگرام دا عنوان ہے شہدائے اہل حدیث کانفرنس۔ جدوں شہدائے اہل حدیث کانفرنس ہوندی ہے تو کوئی شہدائے اہل حدیث دا آغاز شاہ اسماعیل شہید رحمہ اللہ تو کردا ہے، کوئی علامہ احسان الہی ظہیر تو رحمہ اللہ شہدائے اہل حدیث دا آغاز کردا ہے۔ بنیادی طور تے بات اچھی طرح سمجھ لو کہ شہدائے اہل حدیث سب تو پہلے شہدائے اہل حدیث اے شہدائے بدر نے۔ میدان بدر اندر جتنے شہید ہوئے نے سارے شہدائے اہل حدیث نے۔ ملک بولو کی نے؟
ادھے بولے وہ شہدائے بدر کی نے انج نہیں گل پڑھنی سارے بولو شہدائے بدر کی نے میرے اہل حدیث نہیں شہدائے اہل حدیث شہدائے احد کی نے شہدائے کربلا کی نے آواز تھوڑی ادھی رہ گئی اور شہدائے کربلا کی نے شہدائے بدر دا عقیدہ دیکھ لو آج دے اہل حدیث دا عقیدہ دیکھ لو شہدائے احد دا عقیدہ دیکھ لو آج دے اہل حدیث دا عقیدہ دیکھ لو شہدائے کربلا نو پڑھ لو آج دے اہل حدیث نو پڑھ لو اللہ دی عزت دی قسم اٹھا کے آنا جی میں اللہ پاک نے انہاں نو اپنی توحید دا پہرے دار بنایا حدیث دا پہرے دار بنایا اللہ پاک نے سانوں بھی اپنی توحید دا چوکیدار بنایا تے نبی پاک دی حدیث دا چوکیدار بنایا اس واسطے شہدائے اہل حدیث ساری تاریخ رسول اکرم علیہ السلام سیدنا ابی بکر شہدائے بدر تو ہی شروع ہے دعائے کرو اللہ پاک تمام شہدائے اہل حدیث دیاں شہادتاں اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے حضرات عزیز وقار توجہ فرمانا ایک کو تھوڑی جلکی کرو تھوڑی محبت اور کثرت اور تھوڑی توجہ دیکھ کے میں ایک بڑا سنجیدہ موضوع تھوڑے پیش خدمت کرنا چاہنا نعرے بھی ماشاءاللہ تسی یقیناً لگا لینے سبحان اللہ بھی تسی ماشاءاللہ کہہ لئیے تھوڑی جی توجہ اور سنجیدگی اور خاموشی دے نال چند باتاں تے غور کرنا میں بیان کرنا چاہنا کہ تکلیف اور مصیبت اور ازمائش انہاں چیزاں تو بچیا کیویں جا سکتا ہے اور اگر کوئی تکلیف ازمائش پریشانی آ جائے تو پھر مسلمان نو کی کرنا چاہیے سب نالوں پہلی تمہیدی بات اور مسلک اہل حدیث توجہ نہ سماعت فرمانا مشکلات کوئی آج ہی نہیں آ رہی ہیں مصیبتاں کوئی آج ہی نہیں آ رہی ہیں تکلیفاں کو آج ہی نہیں آ رہی ہیں بلکہ ازمائشاں تکلیفاں مصیبتاں دا سلسلہ حضرت آدم تو شروع ہوئے حضرت عیسیٰ تک اور سب نالوں زیادہ تکلیفاں اور مصیبتاں برداشت کیتیاں نے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے کیڑی مصیبت ہے جڑی نبی علیہ السلام تے نہیں آئی کیڑی ازمائش آپ تے نہیں آئی کیڑی تکلیف آپ تے نہیں آئی لیکن مل کے بولو کسے بھی ازمائش اندر نبی علیہ السلام نے کسے بھی قبر تے سجدہ کیتا صحابہ نے کیتا ڈر گئے ودے بول دیو صحابہ نے کیتا قبر دا طواف کیتا چھلے کڑے دھاگے پائے کسے قبر تے نظر و نیاز لے کے گئے سچ بولیو کدی نبی پاک علیہ السلام نے صحابہ نو آکھیا سی اور گل سنو ہے تانوں بیماری پریشانی ہے چلو شہدائے بدر دیاں قبراں تے جاؤ اوتھے ککڑ لے جاؤ وچھا لے جاؤ کٹا لے جاؤ تانوں صحت ملنی ہے ایماندار نہ دسیا جے یہ جو کوئی وہابی سنی دیوبندی جھگڑا نہیں مسلمانوں دی سانجھی گل ہے نبی پاک نے 23 سالہ دور اندر اور مارکہ بدر تو بعد اپنی وفات پاک تک کسے صحابی نو کسے دکھ والے دکھی نو شہدائے بدر دیاں قبراں تے کلیا گونج پا دیو شہدائے احد دیاں قبراں تے کلیا نبی علیہ السلام نے کسے صحابی نو کسے قبر تے نہیں کلیا نبی پاک نے کدی حضرت نوح کولو ابراہیم کولو مدد طلب نہیں کی تھی نبی علیہ السلام نے کسے بھی دکھ تکلیف ازمائش دے موقع تے اچھی بالو کوئی چھلا کڑا دھاگا پایا پھر اسی صحیح آندے ہیں نا لا چھلا تا ولا کڑا تا ولا دھاگا تا ایک کاروبار تسی چمکایا ہے کوئی شریعت نہیں انہاں چیزاں نا مصیبتاں نہیں میں تو ویسے حیران ہونا اج کل نا بواسیری چھلے بڑے چلے نے میں دسو کہ بواسیری چھلیاں دا انگلنا کی تعلق ہے عقل تے پردہ پہ گیا اللہ دے بندے انہاں چھلیاں کڑیاں دھاگیاں تو نجات پاؤ کو ازمائشاں اج نہیں آئیاں تکلیفاں اج نہیں آئیاں صحابہ دکھاں چ رہے نے انبیاء دکھاں چ رہے نے تو حضرات عزیز وقار توجہ رکھیو نوجوانوں 4 کام نہیں کرنے میں تواڈے سامنے نا درجنوں کتاباں دا خلاصہ رکھنا ہے جے تسی خاموشی نہ بیٹھے رہے توجہ میرے ور رہی تھی 4 کام زندگی چ بچیوں نہیں کرنے ورنہ ازمائشاں مصیبتاں دکھاں دی چکی چ بندہ پس جاندا ہے کھجل تے ذلیل و خوار ہو جاندا ہے سب تو پہلا کام زندگی چ جھوٹھی قسم نہیں جان بوجھ کے چکنی تے جھوٹا حلف نہیں چکنا میں کئی حدیثاں نے پڑھے ہیں حوالے دا میں ذمہ دار ہاں نبی علیہ السلام فرماتے نے جڑا بندہ جان بوجھ کے جھوٹا حلف چکدا ہے اونی دیر تک وہ مرے گا نہیں جنی دیر تک اس جھوٹے حلف دا وبال نہیں چکھے گا
इस वजह तो बंदे ते बड़ियां मुसीबतां अजमैशां आंदियां जे यह काम नहीं जिंदगी च करना। दूसरी बात जरा तवज्जो ना सुनना, भरा जिन्ना परेशान कर लैन, भैणा जिन्ना मर्जी परेशान कर लैन, जेड़े रेम दे रिश्ते ने ना कता रहमी अंदर पहल नहीं करनी, झूठा हलफ नहीं चुकना, कता रहमी च गल गल ते आंदी हो मेरा तेरा मरण जीन मुक्का, मरण जीन नहीं मुकाना। अवेलो बड़े बड़े जद्दी पुश्ती अहले हदीस ने भैन दे नाल साल साल गुजर गए ने, क्यों नहीं बुलाते, इहदे को रिश्ता मंगया ने रिश्ता नहीं दिता, मेरा तेरा मरण जीन मुक्का ना, दुनिया भी बर्बाद जे ते आखरत भी बर्बाद जे। और तीसरी बात यह वे किसी नू गरीब समझ के कमज़ोर समझ के ना हक उहदे ते चढ़ाई नहीं करनी। और चौथी गल जरा तवज्जो दे नाल सुनना, मैं फिर दोहरा देना, झूठा हलफ नहीं चुकना, कता रहमी दे अंदर पहल नहीं करनी। और तीसरी बात किसी कमज़ोर ते ना हक चढ़ाई करनी। और चौथी बात सुन लो, माँ बाप नू नहीं सताना। वो नौजवान कदी खैर नहीं पा सकता जिहड़ा माँ बाप नू सतांदा है। लो जी पूरे दीन च चार गल्लां बिलखसूस नबी पाक ने दसियां ने कि अलमनाक कमर तोड़ दुखां मुसीबतां अजमैशां अजाबां तो बचना चाहते जे ए चार काम ना करो। सीडी बन रही है, बार बार सुन लियो, कापी ते लिख लियो। मैं एक अरसे तो एक कोशिश कर रहा कि मेरे वीरियो गल सुनो, भावें सुभान अल्लाह एडवांस कह लो, भावें उधार कह लो, तो भावें चीख चीख के कह लो, ये निरी सुभान अल्लाह कोई प्रोग्राम की कामयाबी नहीं। नारे 5 मार लो या 10 मार लो, तो किन्ने कहा नारे ना प्रोग्राम फबदा। खामोशी, संजीदगी, तवज्जो, तर्जमा क्लास बनाओ अपने जलसे, हदीस क्लास बनाओ अपने जलसे, फहमे क्लास दीन क्लास बनाओ अपने जलसे। हुण आइए अल्लाह की तौफीक ना मैं तुहाडे सामने चार गल्लां बयान करना, जिहड़ा बंदा चार काम करदा है ना, इन्हां चार कामां दी वजह तो अल्लाह पाक अपने बंदे नूं दर्जनों तकलीफां दुखां ते मुसीबतां तो महफूज फरमा लेंदे हैं। चार काम नहीं करना, सख्त अजमैशां आणगियां जे। चार काम करने ने अल्लाह बड़ियां बड़ियां कमर तोड़ मुसीबतां तो बचाएगा। अगे मैं इंशाअल्लाह चार गल्लां करनियां ने कि दुख आ जाए तो चार काम नहीं छड्डने। हुण पहले मसाइब से कैसे बचें, तकालीफ से कैसे बचें। सब तो पहला काम यार औखे सौखे हो के ना सुबह शाम दे अज़कार अंदर नागा ना करया करो। जिहड़ा बंदा सुबह शाम दे अज़कार अंदर नागा करदा है ना, वो दुखां नूं आप दावत देंदा है, तकलीफां नूं आप दावत देंदा है, अज़मैशां नूं आप दावत देंदा है। माशाअल्लाह किताबुल अज़कार घर घर पहुँच गई है। हिस्नुल मुस्लिम प्यारे रसूल दियाँ प्यारियां दुआवां, ए कुरान मेरे हाथ अंदर जे। अल्लाह पुकार पुकार के कह रहा है, नबी पाक पुकार पुकार के कह रहे हैं, सुबह शाम दे अज़कार ते पाबंदी करना तुहाडा काम है। आए हुए अजमैशां ते तकलीफां ते मुसीबतां दे बदलां नूं दूर कर देना रब्बुल आलमीन दा काम है। ला यदखुलु अश-शैतानु अलल इंसानी इल्ला मिन बाबिल गफला। बंदा उदों ही खाई च डिगदा है जदों सुबह शाम दे अज़कार ना पढ़े। दूसरी बात है गौर फरमाना, अगर मुसीबतां तकलीफां तो बचना चाहते जे, सदका व खिरात करया करो। ठिंग मोड़ दे बस 5000 महीने का लेंदे हो, उस चो भी 50 रुपये साइड ते रख दो। 10,000 मैनू तुसी पुछो ना, मैनू किताबां लिखदे हैं, बच्चियां नूं पढ़ाते हैं, वाज़ो नसीहत करते हैं, कराबत 20 सना 20 साल हो गए ने। ए कुरान मेरे हाथ अंदर जे। अल्लाह की इज्जत की कसम चुक के कहना, जिहड़ा बंदा खुफिया सदका खिरात करता है, भावें रुपया करे, अल्लाह उस बंदे की कंड नहीं जे लगन देंदा। अल्लाह पाक का गुस्सा उस बंदे ते ठंडा हो जाता है। मैं वेख्या गरीबां की गुरबत वध गई है, सदका नहीं करते। बीमारां की बीमारी वध गई है, सदका नहीं करते। परेशान हाल लोगों दी परेशानियां वध गई ने, सदका नहीं करती। यार मैनू दसो तुहाडे चों किहड़ा बंदा, हाथ चुकन की लोड़ नहीं, सिर हिलाउण की लोड़ नहीं, सोचो खामोशी ना मेरिया बातों ते गौर करो। किहड़ा बंदा जिहड़ा हाथ चुक के कह सकदा मौलवी साहब मैं रोज़ाना का रुपया भी नहीं दे सकता। और मेरे बच्चिओ और नौजवानों, तुहानूं घरों खर्ची मिलती है ना 10 रुपये, पुत्रो वो चों भी 1 रुपया अल्लाह के रस्ते देना है। बचपन के अंदर आदत पाओ। मुसीबतों तो बचना चाहते जे, सुबह शाम के अज़कार ते पाबंदी करो, खुफिया सदका व खिरात करो।
20,000 30,000 اللہ جاندا جے خفیہ رب دے رستے دے کے ویکھو سلیٹاں پلیٹاں انہاں چکراں چ نہ پو۔ اور تیسری بات ہے غور فرمانا، اگر ازمائشاں دکھاں مصیبتاں پریشانیاں تو پاک زندگی چاہتے ہو نا، یا یہ چاہتے ہو جے کوئی دکھ آوے بھی تے اللہ او دے اندر بھی لذت رکھ دے، تیسرا کام ایک ذہن چ رکھیو، جیڑا بھی عمل کرنا ہے نبی پاک دی سنت دے مطابق کرنا۔ اور نبی پاک دے طریقے چ بڑی برکت جے، اور بڑا نور جے، اور بڑی خیر جے، اور بڑی روحانیت اور شفا جے۔ ویکھو نا ایک نبی پاک دی سنت ہے، ایتے عمل کر لو تہاڈی دنیا بھی جنت انشاءاللہ بنے گی۔ نبی پاک دی سنت کی ہے؟ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ گل کرے نا فَلْيَقُلْ خَيْرًا أَوْ لِيَصْمُتْ، آپ دی سنت ہے چنگی گل کرنی ہے یا چپ رہنا ہے، گل چنگی کرنی ہے یا، اور صرف رفع الدین سنت نہیں، صرف اچھی آمین۔ ہن دیکھو نا بندہ استغفر اللہ غصہ نہ کرے ہو، وہ سمجھے کہ اچھی آمین سنت ہے، رفع الدین سنت ہے، پیرنا پیر لینا سنت ہے، لہذا میں اہل سنت اہل حدیث ہاں، تے مارے جگتاں کرے شابت بھریاں گلاں کہہ کے لگا لگا کے ہسے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ اس بندے دا دل مردہ کر دیندا جڑا جگتاں ماردا ہے۔ الثرثارون المتشدقون المتفیہقون، ہر عمل اندر نبی پاک دی سنت، سونی گل کرو یا چپ رہو، قرضے دے معاملات کرو تحریر کر لو، بڑیاں آزمائشاں تو بچ جاؤ گے۔ بچی بچے دی شادی کرنی ہے، تہاڈی بچی نو کوئی بے نماز سونے چ بھی تول دوے، اچھی بولو بے نماز نو رشتہ دینا، دین دی بنیاد تے رشتہ کرو۔ بربادیاں ادوں آندیاں نے، ازمائشاں ادوں آندیاں نے، پریشانیاں ادوں آندیاں نے جدوں مدہ نبی پاک دی سنت نو پسے پشت سٹدا ہے۔ ہر معاملے اندر نبی پاک دا طریقہ دیکھ، نبی علیہ السلام دی سنت کی ہے؟ آپ نے فرمایا جو اپنے لیے پسند کر دے ہو اپنے مسلمان بھرا لی بھی وہی پسند کرو۔ توجہ رکھے ہو، میرے کو گناہ ہو گیا ہے، اللہ رحم کرے میرے کو غلطی ہو گئی ہے، تے میں یہ گل پسند نہیں کرتا کہ کوئی میری چگلی کرے۔ تے جے مولانا عبد المنان راسک صاحب تسی یہ پسند نہیں کرتے کہ تواڈے کو غلطی ہو جائے تے تواڈی کوئی چگلی کرے، تے جے پھر کسے کو غلطی ہو گئی ہے تے او دی بھی عزت نو تاڑ تاڑ کرنا۔ اے دو تین نبی پاک دیاں سنتاں پلے بن لو، ککھاں دی کلی چ رہو گے، اللہ نشے مزے او عطا کرے گا جڑے بادشاہاں نو محلات چ بھی نہیں لبدے۔ چوتھا عمل، اگر چاہتے ہو اللہ پاک ازمائشاں تو بچائے، تکلیفاں تو بچائے، پریشانیاں تو بچائے، ہما وقت میرے بھائیو شکر دی کیفیت اندر رہا کرو۔ شکر دی کیفیت اندر ہر ویلے گلے شکوے کرنا کچھ نہیں جی پلے مر گئے جی کی دسیے جی، جڑا بندہ گلے شکوے کردا رہندا ہے مصیبتاں چ رہندا ہے۔ جڑا بندہ گلے شکوے کردا ہے اپنی خوشیاں دا آپ قتل کردا ہے، وہ اپنا آپ دشمن ہے۔ تے اللہ فرماندے نے میرے بندے شکر کرنا تیرا کام ہے، تے غیب دے خزانیاں چوں رحمتاں دے سارے دروازے کھول کے تیری مدد کرنا میں رب العالمین دا کام ہے۔ شکر پتہ کنوں آندے نے؟ توجہ رکھیو، اے مثال دے طور تے میرے کو گھڑی ہے نا، چلو اے قلم ہے، میں چاہنا میرے کو یہ مہنگا قلم ہوئے، یہ قیمتی قلم ہوئے، یہ نے دو طریقے۔ ایک طریقہ پتہ کی ہے؟ میں نا یا اللہ اے بھی قلم خوبصورت ہے، اللہ ہور بہتر قلم دے دے، ہور اچھا قلم دے دے، میں دعا کرنا، دعا دے ذریعے بھی اللہ بہتری کردا ہے۔ تے دعا نالوں بہتر طریقہ ایک پتہ کی ہے؟ میں نا ماشاءاللہ کڈا خوبصورت یار قلم، کڈا پیارا، ماشاءاللہ میرے رب نے ایڈا سونا مینوں قلم دیتا، ایڈا پیارا پین ہے، ایڈا پیارا قلم ہے۔ اللہ فرماندے نے میں جو دیتا ہے دلوں راضی ہو کے وہ دی تعریف کرنا تیرا کام ہے، میں بن منگیا تینوں عطا کر دیاں گا۔ اور 2.5 مرلے تے پہلے راضی تھے ہوو، 15,000 تے پہلے خوش تھے ہوو، 15,000 دی پہلے قدر تے کر کے رب نو وکھاؤ۔ جڑا ہر ویلے گلے کرے، ہر ویلے شکوے کرے، ہر ویلے ہی اعتراض کرے، جزا فضا کرے، اد کو قرون دے خزانے میں آ جان تے وہ میرے پیارے بھائیو اللہ دے عذاباں تو بچ سکدا۔ حضرات ذی وقار میں بڑے ہی اختصار دے نال تواڈے سامنے سب تو پہلے وہ 4 عمل خطرناک رکھے نے کہ اللہ رحم کرے، اللہ رحم کرے، جیڑا بندہ وہ معاملات کردا ہے اپنی زندگی نو جہنم بناوندا ہے،
اور جڑا بندہ ہے 4 عمل کر لے، صبح شام دے اذکار پڑھ لے اور ہمہ وقت شکر دی کیفیت اندر رہے، خفیہ اللہ دے رستے اندر صدقہ و خیرات کرے، تے ہر عمل کے دے طریقے دے مطابق نبی پاک دے طریقے دے مطابق کرے، اللہ تبارک و تعالیٰ دین و دنیا دیاں سب بہاراں عطا کر دیندے نے۔ دعا کر لو اللہ پاک مینوں اور تانوں یہ 4 عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ہن میں تواڈے سامنے ایک جڑا اصل موضوع بیان کرنا ہے، ازمائش آ جائے، بچہ بیمار ہو گیا ہے، بچی بیمار ہو گئی ہے، آپ بندہ بیمار ہو گیا ہے، اللہ نہ کرے ایکسیڈنٹ ہو گیا ہے، یا اللہ نہ کرے جویں ساڈے بھائی احسان اللہ انہوں نے صحت والی لمبی زندگی دے، حادثے دا شکار ہو گیا، بم دھماکے دا شکار ہو گیا، اللہ نے صحت عطا فرمائی، اللہ نہ کرے کوئی دکھ تکلیف پریشانی آ جائے نا، پھر بھی میرے پیارے بھائیو 4 کام کرنے نے۔ فرمایا یہ 4 کام کرنا تہاڈا کام ہے، میں دنیا دی عزت بھی عطا کر دیاں گا تے قیامت والے دن بغیر حساب دے اپنی جنت دا مہمان بنا دے گا۔ لو آئیے ہن میں اختصار دے نال تواڈے سامنے وہ 4 عمل بیان کرنا۔ الہ العالمین نے کی فرمایا ہے؟ اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، سنو اے لوگو، اگر ازمائش آ جائے، پریشانی آ جائے، مصیبت آ جائے، دکھ آ جائے، بیماری آ جائے، کوئی نقصان ہو جائے، تے 4 کام کرنے نے، دے اندر کامیابی، دے اندر رحمت، دے اندر عظمت، دے اندر نجات، دے اندر اللہ دی جنت۔ فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ والثمرات وبشر الصابرین۔ رب دا قرآن کہہ رہے ہیں ازمائش ہو کے رہے گی، پریشانی آ کے رہے گی، غربت آ کے رہے گی، مصیبت آ کے رہے گی، کوئی نہ کوئی ازمائش تواڈی ہو کے رہے گی۔ حضرات ذی وقار سب نالوں پہلا کام ہے میرے مسلمان بھائیو، ذہنی طور تے تیار رہنا ہے، کسے ویلے بھی ازمائش آ سکتی ہے، کسے ویلے بھی کوئی پریشانی آ سکتی ہے، کسے ویلے بھی کوئی امتحان ہو سکتا ہے۔ اللہ پاک دی قسمیں جڑا بندہ ذہنی طور تے پہلے تیار رہے کہ میں دارالعمل دے اندر، میں دارالامتحان دے اندر بیٹھا، ازمائش آ جائے تے پھر بندہ صبر کر جاندا ہے، ازمائش آ جائے تے بندہ پھر صلاح سکینت عطا کر دیندا ہے۔ میں مثال دے کے گل سمجھانی چاہنا، ہن بندہ کرائے دے مکان اندر رہندا ہے، یہ ذہن بنا کے بیٹھا کہ کسے ویلے بھی مالک مینوں مکان چوں کڈ سکدا ہے، اچانک سامان چکے گا انہوں پریشانی نہیں ہوئے گی، یا بندہ حج عمرے لے جاندا ہے انہوں پتہ ہے ایئرپورٹ تے میرا وقت ضائع ہو سکدا ہے، پہلے ذہنی طور تے تیار ہوئے گا تے پریشان نہیں ہوئے گا۔ لوگوں مومن تے مسلمان نو ذہنی طور تے تیار رہنا چاہیے، ازمائش کسے ویلے بھی آ سکتی ہے، پریشانی کسے ویلے بھی آ سکتی ہے، امتحان کسے ویلے بھی ہو سکتا ہے۔ یہ اللہ پاک نے جہان بنائے یہ ازمائش تے امتحان واسطے وے۔ جیڑا بندہ ذہنی طور تے تیار رہے پھر وہ بندہ شرک نہیں جے کردا، پھر وہ بندہ ظلم نہیں جے کردا، پھر وہ بندہ اللہ پاک دیاں حداں نہیں جے پھلانگدا۔ فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون۔ دوسری بات ہے میرے ویریو، ازمائش آ جائے، دکھ آ جائے، بیماری آ جائے، توجہ رکھنا، اپنا ذہن بنا لو میں نمازاں پڑھنا، میں رب کولوں ڈرنا، میں حرام نہیں کھاندا۔ آ جڑی بچے والوں دکھ تے ازمائش تے تکلیف آئی ہے، یا میرے تے کوئی دکھ تکلیف تے پریشانی آئی ہے، اپنا ذہن بنا لو اللہ تبارک و تعالی اس تکلیف اندر کوئی نہ کوئی خیر پیدا کرے گا، اس تکلیف اندر کوئی نہ کوئی بہتری پیدا کرے گا، اس تکلیف اندر اللہ کوئی نہ کوئی اچھائی پیدا کرے گا۔ صرف 2 مثالاں میں تواڈے سامنے رکھنیاں چاہنا، واقعہ تسی سندے رہندے ہو۔ حضرت ابراہیم علیہ السلام تے کڈی وڈی ازمائش آئی، وقت دا ظالم بادشاہ حضرت سارہ دے نال زنا دا ارادہ کرنا چاہندا ہے، کمرے دے اندر سیدہ سارہ نو بند کر لیا ہے۔ حضرت ابراہیم بڑے پریشان، میں ایک سوال کرنا
کرنا چاہنا جی بیوی انج کمرے دے اندر بند ہوئے تے بدکار زانی کمرے دے اندر بندہ موجود ہوئے کتنی بڑی ازمائش ہے۔ حضرت ابراہیم بھی اللہ کو دعا کر رہے ہیں، سیدہ سارہ نے بھی 2 رکعت نفل نماز پڑھی ہے، سیدہ سارہ نے بھی وضو کیتا ہے، سیدہ سارہ نے نہیں کیا میں پھوک مار کے اڑا داں گی، میں نبی دی بیوی ہاں، نانا کی کرا میں تیرے لاہور دی ملنگنی، کی کرا میں تیرے لاہور دی کلندری۔ سیدہ سارہ رضی اللہ تعالیٰ عنہ نے بھی نفل پڑھ کے رب کو مدد منگی ہے۔ خیر اللہ پاک نے بادشاہ تے راشا تاری کر دیتا ہے، بادشاہ نو زمین دے اندر دنسا دیتا ہے۔ سیدہ نے دعا کی تھی، یہ صحت ملی ہے، پھر بدماش دی آنکھاں دے اندر بغیرتی تے بے حیائی ہے۔ سیدہ نے پھر نماز پڑھ کے دعا کی تھی، ابراہیم نے دعا کی تھی ہے، انہاں نے دیکھ لو صبر کیتا ہے، اللہ نے اس شر دے اندر اس تکلیف دے اندر خیر کی رکھی ہے۔ انہیں اپنی حاجر جڑی ہے اس سیدنا ابراہیم علیہ السلام نو اپنی بیٹی دے دیتی ہے۔ سیدنا ابراہیم نے حضرت حاجر دے نال نکاح کر لیا ہے، حضرت حاجر دے بطن چو اسماعیل پیدا ہوئے نے، تے حضرت اسماعیل دی لڑی چوں اللہ پاک نے معصومہ دے امام الانبیاء نو پیدا فرما دیتا ہے۔ ازمائش آئی اللہ نے تکلیف دے اندر خیر نو رکھ دیتا ہے۔ پھر میں کیوں نہ کہاں فَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ ذہنی طور دنیا جنت نہیں، توجہ رکھو کرما لے، دنیا جنت نہیں۔ ایتھے تے حضرت آدم تو لے کے نبی علیہ السلام تک کوئی نبی ایسا نہیں جہدے تے دکھ نہ ہوئے، جہتے ازمائش نہ ہوئے، جہتے پریشانی نہ ہوئے، بلکہ نبی پاک نے فرمایا اللہ پاک جدوں کسی بندے نال پیار کردا ہے نا، او دے تے ازمائش پا دیندا ہے۔ اب ویکھو نا اے بیٹا ساڈا علماء نال پیار کردا ہے، جلسیاں نال پیار کردا ہے، بے لوث علماء دی خدمت کردا ہے، اللہ دا پیارا بنیا، رب دی ازمائش آ گئی، اللہ نے پھر زندگی عطا فرما دیتی ہے۔ ایک تے ذہنی طور تے تیار رہیا کرو، کوئی بندہ اے نہ سمجھے میں بڑا نہاتا دھوتا وا، میرا ایکسیڈنٹ کیوں ہویا، میں بڑا جی نوازی ہاں، میرا پت بیمار کیوں ہویا، میں بڑا صدقہ خیرات کرنا، میرے گھر اندر بیماری کیوں آئی ہے۔ وہ اللہ دی بندی ہوئے دار الابتلاء ہے، دار المحن ہے، دار الابتلاء دی اندر ازمائش آ کے رہندی ہے۔ ذہنی طور تے رہیا تیار رہیا کرو، پہلی تے گل ہے پناہ منگو، 1000 دفعہ پناہ منگو، لیکن ذہنی طور تے تیار رہو، ازمائش آ سکتی ہے، میرا رب میرا امتحان کر سکتا ہے۔ تے پھر جدوں ازمائش آ جائے نا تے پھر بندے نو پیراں دا نا ایڈا کچا نہیں ہونا چاہیے، لائی لگ نہیں ہونا چاہیے، مرو نہیں کرنا چاہیے، اپنا عقیدہ نہیں بیچنا چاہیے، اپنا ایمان نہیں بیچنا چاہیے، بلکہ وہ انگ چو آواز آنی چاہیے، میرے اللہ نے مینوں جس ازمائش اندر رکھیا ہے صبر کرنا میرا کام ہے، اس ازمائش اندر ہزاراں خیر دے دروازے کھول دینا رب العالمین دا کام ہے۔ یار ام سلیم دا واقعہ تسی علماء کولوں کنی دفعہ سنے ہیں؟ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا بیمار ہویا، بڑا مروب واقعہ، حضرت ابو طلحہ آئے، ام سلیم فرمان لگیاں میرے خامد نو نہیں دسنا کہ بیٹا فوت ہویا، توجہ رکھیو، میرے خامد نو نہیں دسنا، کیسی نیک بی بی ہے، کنا احترام ہے اکھاں چ خامد دا۔ حضرت ابو طلحہ آئے، کھانا کھلایا، زیب و زینت کیتی، بہم حقوق ادا کیتے، جدو رات دا کافی حصہ ٹل گیا، توجہ رکھیو، تے ام سلیم فرماندیاں نے سر دے تاج ایک مسئلہ تے دسو، اللہ پاک نے اگر کوئی امانت دیتی ہوئے، اگر کسی بندے نے کوئی امانت دیتی ہوئے تو وہ واپسی دا مطالبہ کرے، امانت رکھ لینی چاہیے کہ دے دینی چاہیے؟ ابو طلحہ آندے نے ام سلیم کنی بھی قیمتی امانت کیوں نہ ہوئے، جنہیں رکھی ہوئے لین آوے تے انہوں دی امانت واپس کر دینی چاہیے۔ ام سلیم فرماندیاں نے ابو طلحہ اللہ پاک نے جیڑی امانت بیٹا دیتا سی وہ امانت اللہ پاک نے واپس لے لئی ہے۔ حضرت پہلے بڑے غصے اندر آئے کہ یہ تو معاملہ کی کیتا ہے، دسیا نہیں، کھانا کھلائی، بے تکلفی دے معاملات۔ خیر غصے دی حالت دے اندر فجر دی نماز مسجد نبوی دے اندر جا کے پڑھی ہے، سارا معاملہ نبی پاک نو دسیا ہے، نبی پاک نے برکت دی دعا کر دیتی ہے۔ حضرات ذی وقار میں مختصر کرنا واقعہ، ام سلیم نو اللہ پاک نے بیٹا دیتا ہے، اس بیٹے نو گھڑتی بھی نبی پاک نے دیتی ہے، تے اس بیٹے دا نام عبداللہ بھی نبی پاک نے رکھیا ہے۔ اور میں حدیث دیاں کتاباں چ پڑھیا ہے، ویکھ لو پتر فوت ہویا، صبر کیتا ہے، اللہ کو خیر دی امید رکھی ہے، اے جڑا پت عبداللہ اللہ نے دیتا ہے نا نبی پاک نے رکھیا ہے، گڑتی نبی پاک نے دیتی ہے، اے عبداللہ جوان ہویا ہے، انہیں شادی کیتی ہے، اگوں اللہ تبارک و تعالیٰ نے
9 بیٹے عطا کیتے نے تے 9 دے 9 حافظ قرآن بن گئے نے والا نہ بلوون اصل چ نا اسی جنہوں نے نا کیتی کرائی کھوج پا لینے ہیں گلے کر کے شکوے کر کے اندروں پڑھے پیتے رہنے ہیں یار مینوں نمازاں پڑھ کے کی لبا بھی تو نمازاں پڑھ کے نعوذ باللہ رب خرید لیا تو دھاڑی رکھ کے تسبیح پھیر کے ذکر کر کے رب نو اپنا پابند کر لیا کہ رب ان تیری مرضی دے خلاف نہیں کچھ کر سکتا رب ان تیری خواہش دے مطابق چلے گا اور لوگوں عبادت تذلل دا نام ہے عاجزی دا نام ہے انکساری دا نام ہے جے پیغمبر دی سنت دا حیا کرنے عقیدہ توحید دا وفادار ہے پھر بڑی تو بڑی ازمائش پریشانی میں آئے تیرے انگ انگ چو آواز آنی چاہیے دیئے کہ کائنات دا نظام درم برم ہو سکتا ہے میرا اللہ میرے صبر دا اجر ضائع کر سکتا بڑی تو بڑی ازمائش آئے اللہ پاک دے کولو خیر دی امید رکھ اللہ دی اندر خیر پیدا کرے گا حضرات ذرا تیسری بات غور فرمانا اللہ فرما رہے ہیں والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین حضرات عزیز وقار ذہنی طور تے تیار رہنا ہے ازمائش کسے ویلے بھی آ سکتی ہے اور دوسری بات ہے اللہ جیڑا بھی دکھ ازمائش پریشانی رب والوں آئی ہے اللہ یہ جو کوئی نہ کوئی خیر پیدا کرے گا آسانی پیدا کرے گا تیسری بات ہے ازمائش پریشانی آ جائے تے ازمائش نو برا نہیں کہنا چاہیے ازمائش نو گالا نہیں کڈنی اے نہیں کہنا چاہیے دکھاں جوگا میں ہی رہ گیا میں بڑے بڑے دینداراں نو ویکھیا ہے بالخصوص عورتاں گلاں کردیاں نے لو جی نعوذ باللہ اللہ نو ساڈا ہی گھر نظر آوندا ہے میرے پیارے بھائیو دکھ آ جائے ازمائش آ جائے ازمائش نو برا نہیں کہی دا گالیاں نہیں دئی دیاں اپنے عقیدے دا سودا نہیں کری دا بلکہ کی کری دا ام صاحب رضی اللہ تعالیٰ عنہ انہوں دے بارے میں پڑھیا انہوں نے بخار چڑھیا تے کہنے لگے بخار اللہ تیرے اندر برکت نہ کرے اللہ تیرے اندر اضافہ نہ کرے حالاں کوئی گالی نہیں دیتی لیکن ایک انداز ایسا اختیار کیتا جے دے اندر برائی دا کوئی پہلو ہے شکوے دا پہلو ہے نبی پاک نے فرمایا ام صاحب کدے واسطے گلے شکوے کرنی ہے کدے واسطے بخار نو برا کہنی ہے یہ تینوں بخار چڑھے ہے اللہ پاک نے تینوں گناہاں تو انج پاک کر دیتا ہے جویں لوہے نو پٹھے چ سٹ دیتا جائے تے اودا سنگال اتر جاندا ہے اللہ پاک نے تینوں انج گناہاں تو پاک کر دیتا ہے گل سن لو میری تسی آندے جی فلانا بڑا مستجاب الدعوات ہے فلانا بڑا مستجاب میں بھی تانوں ایک مطالعے دا ہی نچوڑ دسنا اللہ رحم کرے جڑا بندہ بیٹے والوں دکھی ہے بچی والوں دکھی ہے بیوی والوں دکھی ہے خود کسے بیماری تنگی پریشانی اندر ہے لیکن عقیدہ توحید دی غیرت ہے تے نبی پاک دی سنت دی محبت ہے جاؤ اس بندے کو جا کے دعا کروائے ہو اللہ اپنی رحمتاں دے سارے دروازے کھول دے گا ازمائش والا بندہ دی عقیدہ توحید تے استقامت اختیار کرے دلوں اپنے رب تے راضی رہ جائے اور پیغمبر دی سنت دا حیا کرے اللہ دے لباں دی دعا رد کردا اللہ دی دعا رد نہیں کردا پر مصیبت ہے بے ماڑی جی ازمائش ہے اسی گلے شکوے ان کے بعد وہ جو نماز نہیں پڑھدا جی پریشانی بڑی ہے وہ پریشانی تے سجدے ودائی دے نے ذہنی طور تے تیار رہا کرو کسے ویلے کوئی بھی ازمائش آ سکتی ہے دوسری گل ہے ذہن بنا لو بندہ دیندار ہوئے تے وہ ازمائش کرایہ دے کے جاندی ہے قیمت دے کے جاندی ہے اللہ اس دے اندر کوئی نہ کوئی خیر پیدا کر دیندا ہے آسانی پیدا کر دیندا ہے تیسری گل ہے میرے ویریو برائی نو گالاں نہیں کڈی دیاں برائی دے بارے زبان درازی نہیں کری دی چوتھی تے آخری گل سن لو میرے ویریو اگر کوئی پریشانی تے ازمائش آ جائے او دے جڑے خاص وظیفے نے او خاص وظیفے پڑھیا کرو مثال دے طور تے تواڈے چوں اللہ رحم کرے کسے بندے نو شوگر ہے اللہ رحم کرے کسے نو کینسر ہے اللہ رحم کرے کسے بھی تکلیف اندر ہے میں نبی پاک دے 3 وظیفے تواڈے سامنے بیان کر دینا ایک تے چلدا پھردا سورت فاتحہ پڑھیا کر ایتھے مولوی سورت فاتحہ پڑھن تو نماز چوں ڈک دینا اسی آنے سائیکل چلاؤندے پڑھو اوے موٹر سائیکل چلاندے پڑھو اوے دکان تے بیٹھے پڑھو نبی پاک نے پتہ کی فرمایا اے جڑی سورہ فاتحہ نا نبی پاک تشریف فرمانے انجو تو کھڑا کوئی آسمان تے جبریل نے پوچھا اللہ دے نبی پتہ جے کھڑا کد ہے فرمایا کوئی پتہ نہیں حضرت جبریل فرمان لگے اللہ دے نبی اج اللہ نے آسمان دا او دروازہ کھولیا ہے جڑا اج تو پہلے کدی نہیں کھولیا تے فرشتہ زمین تے او آیا جڑا اج تو پہلے کدی زمین تے نہیں آیا تواڈے واسطے نور لے کے آیا ہے
کیڑا نور؟ فرمایا تہاڈے لئی سورہ فاتحہ لے کے آیا. جڑا بندہ سورہ فاتحہ پڑھ لوے، سورہ فاتحہ سمجھ لوے، چلدا پھردا سورہ فاتحہ پڑھدا رہے، سورت فاتحہ نو زبان دا ورد بنا دے، اللہ تبارک و تعالی بیماری تے پریشانیاں دے سارے اندھیرے ختم فرما دیندے نے. سورۃ الفاتحہ پڑھو بیماری دے دناں دے اندر، زمزم دا پانی استعمال کرو بیماری دے دناں دے اندر، تے بیماری دے دناں دے اندر کثرت نہ پڑھو لا حول ولا قوت الا باللہ. اے جے پیکج نبی علیہ الصلوۃ والسلام نے بیان کیتا. اگر کوئی بندہ پیمنٹ دے مسئلے دے اندر پریشان ہے، اللہ رحم کرے، کسے تنگی دے اندر ہے، کسے پریشانی دے اندر ہے، نبی پاک نے جڑے خاص وظیفے دسے نے انہاں نو اختیار کر لو. پہلا وظیفہ اے وے چل دے پھر دے کثرت دے نال پڑھو حسبی اللہ و نعم الوکیل. اللہ دا قرآن آندا ہے اسی کو مشکل بڑھائی نہیں جیڑی حسبی اللہ و نعم الوکیل دی برکت دے نال اسی دور نہ کریے. یار میں ایک سوال کرنا، اج دا دن گزریا جے میں کسے دکھ اندر ہاں، جگتاں دے دن تے گزریا ہے، گپاں تے گزریا ہے، شہوت والیاں گلاں، اے میں لفظ پتہ کھل کے کیوں بولنا، اللہ دی قسم تسی آندے ہو بلڈ کینسر ہویا ہے، اور میں کہنا بلڈ کینسر بھی کوئی مرض ہے؟ اصل کینسر ہے جڑا روحانی کینسر ہے، جگتا مار مار کے کہٹ کے لگا لگا کے زو مانا شہوت والیاں تنہائی تے گلاں کر کر کے تو اپنی روح دا بیڑا غرق کر لیا ہے. اللہ دی قسم بلڈ کینسر نالوں 1000 درجہ خطرناک جے روحانی کینسر. لیکن تواڈے معاشرے اندر کوئی روحانی معالج ہے ہی نہیں جڑا چہرہ دیکھ کے نبض تے ہاتھ رکھ کے دسے تینوں روحانی کینسر ہو چکے ہے. اللہ دے بندو مشکل دے اندر، پریشانی دے اندر، مثال دے طور تے میں یا تواڈے چوں کوئی ہے اج دا دن گزریا ہے، اسی کنی کہ ہزار واری حسبی اللہ پڑھیا ہے. مشکلات تکلیفاں دے اندر نبی پاک دا دسیا پیکج حسبی اللہ و نعم الوکیل. یہ نال ایک دوسرا وظیفہ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. اللہ دا قرآن آندا ہے، اے ترجمے تے غور کریو، متن دا ترجمہ قرآن دا، رب دا قرآن آندا ہے اگر حضرت یونس مچھلی دے پیٹ اندر اس خطرناک جیل اندر ہے جملہ نہ پڑھ دے، اللہ فرماندے نے قیامت دے دن تک حضرت یونس مچھلی دے پیٹ اندر ہی رہندے. یار سیانے بندے آئے ہو، کدی خاموشی میں سوچیا بھی کرو ہاں جلسے اندر کوئی گل کیڑی پاکستان دی جیل ہے، سعودیہ دی جیل ہے، امریکہ دی جیل ہے جیڑی مچھلی دے پیٹ نالوں بھی بہت ہی خطرناک ہے. اوے جے اس وظیفے دی برکت دے نال اللہ مچھلی دے پیٹ چوں کڈ سکدا ہے، اللہ تیریاں کاروباری پریشانیاں بھی دور کر سکدا ہے، روحانی جسمانی پریشانیاں بھی. لیکن مصیبت ہے پڑے کون؟ ایدی تعداد ہزار اندر سائیکل چلام دے، موٹر سائیکل چلام دے، تنہائی اندر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. اللہ میں تیرا در چھڑ کے جاواں تے جاواں کتھے؟ اللہ تیرے تو سوا میرا ہے ہی کوئی نہیں. اللہ تو پاک ہے، کمی میرے کو ہوئی ہے، زیادتی میرے کو ہوئی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں 2 حدیثاں سن لو. ازمائش آ جاوے ذہنی طور تے تیار رہنا ہے. ازمائش آ جاوے تے تہاڈے اندروں آواز آوے اللہ دے جو کوئی نہ کوئی خیر پیدا کرے گا. ازمائش آ جاوے، ازمائش نو برا نہیں کہی دا، خاص اذکار کری دینے. چوتھا کم نبی پاک فرماندے نے، میرے صحابہ میرے کسی امتی تے کوئی بھی دکھ آ جائے، کرب آ جائے، ہم آ جائے، پریشانی آ جائے، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین پڑھنا تہاڈا کم ہے. تے مشکلاں دے سارے دروازے کھول کے آسانیاں فرمانا رب العالمین دا کم ہے. محی الدین صاحب ظلم پتہ کی ہے؟ توجہ نہ گل سنیو. کینیڈا تو ایک بچی ٹیلی فون کر دی ہے، بلکہ میرے کو اجے بھی میسج ہونا ہے موبائل اندر. مینوں آندی ہے مولانا میرے کو نا بیٹا نہیں سی گا تے میں نا پڑھ دی ساں لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، تے مینوں میری ساس پتہ کی آندی ہے نا نہیں اے نہ پڑھیا کر، جے پوت لینا ہی تے ناد علی پڑھیا کر. کی پڑھیا کر؟ نادن علین مظہر العجائبی تجدہ اونن فی النوائبی کل ہم و غم سینجلی بے ولایت کا یا علی یا علی یا علی. اللہ دی قسم اول تا آخر شرک. نادی علی سیدنا حسین نے نہیں پڑھیا، نادی علی سیدنا حسن نے نہیں پڑھیا، نادی علی حضرت حسین العابدین نے نہیں پڑھیا، انہاں دے بیٹے محمد باقر نے نہیں
نہیں پڑھیا, انہاں دے بیٹے جعفر صادق نے نہیں پڑھیا, موسیٰ کاظم نے نہیں پڑھیا, حسن رضا نے نہیں پڑھیا, نکی تقی نے نہیں پڑھیا. اور لوگوں ظلم دی بات ہے وے کہ لوگاں دے کولوں قرآنی اذکار چھڑائے جا رہے ہیں اور اذکار دے نام تے لوگاں نو شرک کھول کھول کے پلایا جا رہا ہے. جڑے تویز بن دے ہو, وہ ایک بندہ تویز عقیدتاً اہل حدیث تے تویز بنیا. میں کہا گل سن, آندا بس قاری صاحب کاروبار نہیں سی لبدا تے میری اماں نا مینوں ایک ملنگڑی کو لے گئی ہے تے انہیں تویز دیتا ہے. اور میں تویز کھولیا تے تویز پتہ کی لکھیا, یا علی یا فرعون یا حمان. گندے ہندو تواڈے ملک اندر, گندے سائی تواڈے ملک اندر, کوئی بدل شاہ کوئی فلانا شاہ. میں تواڈے سامنے اگر ایجنسیز دیاں رپورٹاں پیش کراں نا, یہ بڑا حساس موضوع ہے. اپنی ایجنسیز لی دعا کریا کرو, ملک دی ایجنسی دی خیر خواہی سوچیا کرو. انہاں نے ایسے ایسے خطرناک ملزم تواڈے ملک چوں پھڑے نے جڑے داڑیاں رکھ کے اپنے آپ نو دیندار بنا کے بظاہر دین دا کم کر رہے سن, اندر کھاتے لوگاں نو پلا رہے سن, لوگاں نو شرک پلا رہے سن. مذہب دے لحاظ نہ ہندو سن, عیسائی سن. میرے پیارے بھائیو ویکھو گل سنو, اللہ نہ کرے اور زخمی ہونا تے گل ہی کوئی نہیں, اور بیمار ہونا تے گل ہی کوئی نہیں, اور مقروض ہونا تے گل ہی کوئی نہیں. میں کئی لوگاں نو وینا انہاں تے دکھ پریشانی ہوندی ہے, اے نقصان تھوڑا ہوندا ہے, لیکن شرک دے نال اپنے آپ نو آلودہ کر کے اپنا نقصان بہتا کر لیندے. حسبی اللہ و نعم الوکیل, لا الہ الا انت سبحانک انی کنت. تے تیسرا میں تانوں اے دے نال دس دینا, اے جے مشکلات دا پیکج, اے جے مشکلات دا پیکج. تیسرا اے وے, ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. مدینے والے تے درود پڑھیا کر. اللہ نے کوئی غم ایسا بنایا ہی نہیں جڑا درود دی برکت نہ اللہ دور نہ کریا کرے. پتہ کس طرح انہوں پڑھنا ہے, لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین, حسبی اللہ و نعم الوکیل, اللہم صلی علی محمد و علی آل محمد. اے جے مشکل پریشانی دا پیکج. جے بیماری ہے, تکلیف ہے, پھر سورہ فاتحہ پڑھو, زمزم پیو, زمزم تے فاتحہ پڑھ کے پی لو. اور میرے پیارے بھائیو لا حول ولا قوت الا باللہ. اور رزق دا کو مسئلہ ہے, کاروباری مسئلہ ہے, چل دے پھر دے کثرت محبت دے نال پڑھو سبحان اللہ و بحمدہ. حضرت نوح علیہ السلام نے توجہ رکھے ہو, حوالے دا میں ذمہ دار دے صحیح حدیث. حضرت نوح علیہ السلام نے اپنے پوت نو بلایا, آندے نے اوسی کا بے وصیہ وانا کاسرھا لکی لا تنساھا آمرک بسنتین وانھاک عن اثنتین. پتر اج میں تینوں وصیت کرنی ہے تے چار گلاں دسنیاں نے. دو کم ساری زندگی چھڈنے نہیں تے دو کم ساری زندگی کرنے نہیں. نتیجہ کی ہوئے گا, فرشتے تیرے نال رب بھی پیار کرے گا, فرشتے تیرے نال بندے بھی پیار کرن گے. تین کام تھانوں میں پھر دساں گا. ایک کام سنیو نوجوانوں, اور میرے نوجوانوں, تسی اجے بڑی زندگی گزارنی ہے تے جوانی دی عمر 'چ بندہ گمراہ بھی چھیتی ہو جاتا ہے. سبحان اللہ و بحمدہ پلے بن لو میرا پتر. بستر تے لیٹن لگے, کاروبار تے جان لگے, جاب تے جان لگے. حضرت نوح علیہ السلام نے فرمایا میرے بیٹے چلدا پھردا بہندا اٹھدا سبحان اللہ و بحمدہ پڑھیا کر. کیوں؟ سبحان اللہ و بحمدہ پڑھیا کر. وابہ یرزق الخلائق, اللہ دی زمین تے جس مخلوق نو جتھے بھی روٹی لب دیے سبحان اللہ و بحمدہ دی وجہ تو لب دی. وہ سبحان اللہ و بحمدہ پڑھو رزق حلال واسطے, رزق حلال دی برکت واسطے. نبی پاک دے درود پاک پڑھو, درود پاک دی برکت نال اللہ رزق عطا کردا ہے. حضرات جی جڑا میں پیغام دینا چاہنا, وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. حضرات جی وقار اگر ازمائش آ جائے ذہنی طور تے ازمائش لی تیار رہا کرو. ازمائش آ جائے تے ذہن رکھیا کرو اللہ دے کوئی خیر پیدا کرے گا, کوئی آسانی پیدا کرے گا. تیسری گل اچھی بولو, ازمائش نو گالاں کڈنیاں, برا بھلا کہنا. تے چوتھی سب تو بہترین گل اے وے
کہ اگر کوئی پریشانی ہوئے نا کسی قسم دی، وہ اللہ دیو بندیو تسی بھی جڑے ہو نا ایڈے بھولے بھالے تسی بھی نہیں، سیانے تسی بھی بڑے ہو. میں تمہیں دساں کیویں، وہ کسی ویلے تقریر کر کے تو باہر نکلی دا نا بندے گلاں کرن ڈے ہوندے نے، 3-4 مولوی آئے ہوندے نے. اچھا گلاں پتہ کی کرن گے، وہ فلانے مولوی دا بڑا گلا ہے ہوئے، اچھا وہ فلانے مول وہ بڑا علمی ہوئے، وہ فلانا مولوی یار بڑی آواز ہی ہوئے. مینوں یہ دسو تسی اصلاح کرواؤਣ آਉਂਦੇ ہو کہ جج بن کے بیٹھے ہوتے ہو کہ گلا کہدا ہے تے طرز کہدی ہے تے علم کہدا ہے. یعنی میں دسنا چاہنا کہ تسی ایڈے سیدھے سادے نہیں، سیانے ہو، سمجھدار ہو، دناؤ. اللہ دیو بندیو کوئی بھی پریشانی آئے نا کسی بھی اچھے عالم نو ٹیلی فون کرو. تواڈے ضلع قصور چ کنے علماء کرام نے، انہوں نے اپنی حالت دسو، مولانا صاحب آ میری حالت ہے، دسو قرآن و حدیث دی روشنی چ میں کی پڑھیا کر. جی میں سر درد دی دوائی الگ ہے تے پیٹ درد دی دوائی سارے چوپوں کی ایک ہی ہے. اور سر درد دی دعا الگ ہے تے پیٹ درد دی دعا الگ ہے. دماغی امراض دی دعا الگ ہے تے گٹیاں گوڈیاں دیاں درداں دیاں دعاواں. اسی طرح میرے بھائیو جویں جسمانی پریشانیاں دیاں دوائیاں اللہ پاک نے الگ الگ بنائیاں نے، اسی طرح جڑے عوارض پریشانیاں مصیبتاں بندے تے آندیاں نے نا، انہاں نو دور کرن واسطے اذکار بھی الگ الگ نے، دعاواں بھی الگ الگ نے. لیکن مصیبت اے اسی ادے ول توجہ نہیں کردے، اسی ادے ول دھیان نہیں کردے. لو جاندیاں جاندیاں مصیبتاں پریشانیاں تو بچاؤ دا تانوں ایک اللہ دے فضل دے نال مکی مدنی سرکار دا دسیا وظیفہ سنا کے بات ختم کرنا. فرض نماز تو بعد 3 دفعہ، زور تو بعد 1 دفعہ، عصر تو بعد 1 دفعہ یا 3 دفعہ، مغرب تو بعد 1 دفعہ، عشاء تو بعد 1 دفعہ، رات نو سون لگے 3 دفعہ. آخری معوذات اپنا معمول بنا لو. تکفیک کا من کل شیء، نبی پاک نے فرمایا جنی دیر تک زندہ رہیں گا اللہ تینوں کمر توڑ ازمیشاں مصیبتاں تو بچا کے رکھے گا. فجر دی نماز تو بعد ثلاث مرات 3 دفعہ، زور تو بعد پھر بولو، عصر تو بعد، مغرب تو بعد، عشاء تو بعد، رات نو سون لگے ہیں. پابندی کرو گے؟ ہاتھ چکو کیڑا کیڑا کرے گا؟ آدھے بغیر باہماں تو آئے نے. اب مارو کیمرہ، اور چندہ نہیں مانگدا ہے باہر لیو تسی بھی ہاتھ چکو. انشاءاللہ عمل کرو گے؟ سارے بولو انشاءاللہ عمل کرو گے؟ اللہ پاک انہوں بیت اللہ دے حج نصیب فرما، اللہ انہوں عمرے نصیب فرما، میدان عرفات دی حاضری نصیب فرما. ہاتھ تھلے کرو. اللہ پہلی تے گل اے اسی ازمائشاں دے قابل ہی نہیں، سانو چھوٹیاں بڑیاں ازمائشاں تو بچا کے رکھی. تے جے کوئی دکھ آ جائے نا تے جیڑا بندہ دکھ تے مصیبت دے دناں چ عقیدہ بچا کے اللہ دی بارگاہ چ پیش ہو جائے، رب دی قسمیں او دے نالوں وڈا کامیاب ہے ہی کوئی نہیں. اللہ سانو اپنا عقیدہ بچان دی توفیق عطا فرما اور ذکر اذکار ول توجہ رکھن دی توفیق عطا فرما. کنہ چیزاں دے نال انسان عذاباں دا شکار ہوندا ہے وہ میں تانوں دس چھڈیا ہے. قطع رحمی نہیں کرنی، جھوٹا حلف نہیں چکنا، کسی نو ماڑا ویکھ کے تے ظلم تے ماں باپ نو ستانا. جڑا بندہ چارے کام کردا ہے وہ بھی رل گیا، جڑا چاراں چ کردا ہے وہ بھی رل گیا. پھر میں تانوں دسیا مصیبتاں تو بچیا کیویں جا سکدا ہے. صبح شام دے اذکار پڑھو، شکر دی کیفیت اندر رہو. تے روزانہ کی کرنا ہے؟ صدقہ. روزانہ کی کرنا ہے؟ صدقہ، خیرات. یہ دی برکت دے نال اللہ ازمائشاں تو بچاندا ہے. تے جی ازمائش آ جائے تے پھر میرے بھائیو گلے شکوے نہیں، بے صبری نہیں، شرک نہیں، غیراں دے در تے چکنا نہیں، بلکہ نبی پاک نے جڑے خاص اذکار بیان کیتے نے انہاں تے پابندی کرنی ہے. اللہ دے حضور میں دعا کرنا جو کچھ بیان کیتا ہے اللہ پاک اپنی رحمت دے نال انہاں تے عمل دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. تے سبحان اللہ و بحمدہ تے لا حول ولا قوت الا باللہ. رزق واسطے شاندار پیکٹ یہ میں مرتب کر کے دس دینا. لا حول ولا قوت الا باللہ، سبحان اللہ و بحمدہ، اللہم صلی علی محمد. یہ کوئی 1000 دفعہ، 2000 دفعہ، 5000 دفعہ ڈیلی پڑھ دیں. بالکل 100% فراڈ ہے. کوئی بوتلاں چ بند نہیں جے کر دے. سب یہ تہاڈیاں غفلتاں دا نتیجہ جے. یہ صرف دکانداری جے دین دے نام تے ہور کچھ نہیں جے. کوئی بوتل گل سنو، آ فیصلہ آباد گل سنیو میری. فیصلہ آباد ایک بندے نے ایک منڈے دے پتہ نہیں کو 3500 جن بوتل چ بند کرتے.
اور بعد چوں سول ہاسپٹل چوں دے ٹیسٹ کروائے تو پتہ لگا انہوں مرگی دی دوری دی بیماری ہے، انہیں مہینہ دوائی کھا دی بالکل ٹھیک ہو گئی۔ اس واسطے یہ بہت دین دے نام تے ڈرامے جے اور دین دے نام تے زیادتی جے، انہاں چیزاں تو بچو۔ اور کوئی بندہ ذکر اذکار دے والے نہ پوچھنا چاہے۔ اللہ تعالیٰ دے 99 نام نے، جڑا بندہ انہوں یاد کر لوے، ساڑی کتاب الاذکار چ بھی ہے نے، اس کو علاوہ بھی ہی چھاپے نے۔ جڑا بندہ اللہ دے 99 نام یاد کرے، صرف رٹے نہ نہیں، او دا ترجمہ بھی سمجھے تے او دے مطابق زندگی بھی گزارے، اللہ پاک انہوں بغیر حساب دے جنت عطا کرے گا، اور یہ دی برکت نہ اللہ اور بھی بہت کچھ ادا کرے گا۔ اور یہ بہت بڑی غفلت ہے۔ اللہ پاک دے پیارے نام انہوں یاد کرو، حفظ کرو، یہ بڑا باعث برکت عمل ہے۔ تو خاموشی بھائی، جڑے نبی پاک دے 99 نام نے، خاموشی بھی خاموشی، ایک کسے قرآن پاک اندر نہیں، کسے حدیث شریف اندر نہیں۔ تو یہ سنیا ہے نا، آندھے نے تاہا دی شان والیا، اور نبی پاک دا نام تاہا کتے بھی نہیں آیا، یہ حروف مقطعات نے۔ یاسین نبی پاک دا کتے بھی نام نہیں آئے گا۔ ایک نے کہا یاسین نبی پاک دا نام ہے، کیا بات ہے، کیا جے میں الف لام میم دا کسے نو نہیں پتا، اچھی بولو تاہا دے معنی دا بھی کسے نو پتا۔ دیکھو جی نبی پاک دا نام یا نبی پاک دسن کے میرا نام ہے یا قرآن اندر آئے گا، اسی کوئی نبی پاک دا نام اپنے والوں رکھ سکتے۔ اصل چ پتا مسئلہ کی ہے، جدوں ہی پڑھتے ہیں نا مدرسے، گل سنیو بڑی پیاری، استاداں نے سانو پڑھایا سی کہ الف لام میم دا معنی اللہ جاندا ہے، تاہا دا معنی تے یاسین دا معنی۔ تے ہن جدوں دے اسی آئے نا سٹیجاں تے سٹیج دے استاداں نے سانو دسیا ہے کہ نہیں اللہ نہیں جاندا، تاہا تو مراد نبی پاک نے۔ دسو کنا استاداں دی منی ہے۔ میرے پیارے بھائیو، اے غفلت ہے، سب نالوں حساس موضوع ہے نبی پاک دی عظمت دا موضوع۔ اور کسے بھائی نے کوئی بات پوچھنی؟ ہاں جی، لے کے آئے کتاب الاذکار میں لے کے آیا پیارے بھائی احسان لائی ظہیر کو، ایک 100 نسخہ موجود ہے، جنہاں نو چاہیے ہون گے انشاءاللہ مل جانے۔ اور کوئی ساتھی؟ وہ مسنون نہیں، تعداد دسنا نبی پاک دا کام ہے، وقت مقرر کرنا نبی پاک دا کام ہے۔ یہ مسنون نبی پاک صلی اللہ علیہ وسلم ہی دس دے نے۔ لیکن اگر کوئی بندہ مثال دے طور تے دا تجربہ ہے کہ زمزم تے 7 باری فاتحہ پڑھ کے اگر پیوے تے اللہ شفا دیندا ہے تو کوئی حرج نہیں، یہ جائز ہے، لیکن مسنون نہیں، جائز ہے۔ اور اس تو علاوہ مقروض واسطے اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک، انہوں سجدے چ پڑھو، رکوع چ پڑھو، تنہائی چ پڑھو، پہاڑاں دے برابر بھی قرضہ ہوئے گا رب لا دے گا، پہاڑاں دے برابر۔ بے اولاد بندہ پتہ کی کرے؟ 3 کام کرے، گل دھیان نہ سنو۔ حضرت زکریا نو اللہ نے بڈھے بارے دیتی سی اولاد، کہ اللہ پتہ کی آندے نے؟ توجہ، اللہ آندے نے زکریا 3 کام کردا سی تے اے دے واسطے اولاد انہوں دین واسطے سانو اپنا قانون بدل کے اپنی قدرت وکھانی پئی۔ وہ 3 کام کیڑے نے؟ یہ سارے اونا فی الخیرات، میرا جڑا سی نا زکریا نیکی دے کماں چ بڑی چھیتی کردا سی، یدعوننا رغبا و رہبا، تے بڑیاں نا پنجابی ترجمہ کراں للہ لے لے کے دعاواں کردا سی، وکانوا لنا خاشعین، تے بڑا خشوع سی میرے زکریا چ۔ جن نے رب کو اولاد لینی ہے نا، نیکی چ اگے ودے تے رو رو کے دعاواں کرے۔ اور یہ واسطے سب تو بہترین وظیفہ اولاد واسطے وے رب حبلی من الصالحین، رب حبلی من الصالحین، اللہم صلی علی محمد رب حبلی من الصالحین پڑھو، انشاءاللہ اللہ پاک نیک اولاد عطا کرے گا۔ تسبیح نماز دے بارے عموماً لوگ آندے نے ثابت نہیں، ادھر ویکھو جیڑے آندے نے تسبیح نماز ثابت نہیں، بھئی خاموش ہو جو کادی آواز، جیڑے لوگ آندے نے تسبیح نماز ثابت نہیں، انہاں دی تحقیق ٹھیک نہیں۔ توجہ رکھو، امام البانی، شیخ زبیر علی زئی اور دیگر محدثین نے نماز تسبیح والیاں روایات نو صحیح قرار دیتا ہے، لہٰذا یہ بات درست نہیں۔ شاہ صاحب آ گئے نے، انشاءاللہ انہاں دا بیان شروع ہوندا ہے۔